الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد ناصر ودليل مبين حتى تسكن مرزقة وتمتع فيها طويلا. رب صلى الله على محمد وآله محمد. وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، بڑے بڑے امام حسین دے ذاکر پڑ گئے، انہوں دا خالی آ ونجنی ڈھیر ہے، اساں ہن کوئی جڑی داد گھننی ہے کوئی پڑھ کے گھننی. وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا. وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا. یہ جائے نماز ولا ہے سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا. اور علی نے سمیٹا ہے خود کو ایک نقطے میں، اگر نہ تم سے علی مختصر نہیں ہوتا. اور علی لہد میں میرے ساتھ ساتھ چلتے ہیں، انہیں خبر ہے کہ اکیلا سفر نہیں ہوتا. اللہم محمد والے محمد. صلوات باواز بلند پڑھو. ولاوی صلوات پڑھو. تجھے لہد میں اسیر عذاب کر دے گا، تجھے لہد میں اسیر عذاب کر دے گا. وہ لکھتا ہے علی کا بغض ہے مٹی خراب کر دے گا. مہربانی حیدری علی کا بغض ہے مٹی خراب کر دے. کیونکہ ایک شاعر لکھا ہے کہ ہم اس سے ہٹ کے چلتے ہیں جو رستہ عام ہو جائے. بابے بھولے شاہ کا کلام پڑھ دے. بابا بھولے شاہ لکھتے ہیں کہ حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتی جاندے ہو. حج بھی کیتی جاندے ہو لہو بھی پیتی جاندے ہو، کھوہ کے مال یتیماں دا تے وڑ مسیتی جاندے ہو. شرافت بھائی جی گل مکی نہیں، کھوہ کے مال یتیماں دا وڑ مسیتی جاندے ہو. اگو لکھتے ہیں کہ فرض بھلائی بیٹھے ہو تے نفلہ نیتی جاندے ہو. فرض بھلائی بیٹھے ہو نفلہ نیتی جاندے ہو، پھٹ دلان دے جوڑ دیں تے ٹوپیاں سیتی جاندے ہو. ہے گری مہربانی سر ہے ادھر ہی میرے بھائی مرید عباس دا حکم بھائی تامیلے چل رہے. فرض بھلائی بیٹھے ہو تے نفلاں نیتی جاندے ہو، پھٹ دلان دے سیندے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو. دسو نہ کچھ بلے نو کوئی ایک ہی کیتی جاندے ہو. آؤ بھائی بس خطبہ چھوڑ دیتا ہے، میں تو اس وقت بچے نا اگے جاتے پہنچن. جی ہاں میں منگوا رہی نا سائم عباس کو مالک صحت کامل عطا فرما. ویڑھے وسن او جاہی وسن جتھا آل محمد دا تذکرہ ہوندا ہے، او لوگ وستے رہن جڑے بادشاہ دا ذکر کرن. مجلس سے جیویں جیویں کہندا حصہ ہے ہر کہندی نوکری قبول ہو. حافظے
کتنے مضبوط ہیں مسلمانوں کے حافظے، کتنے مضبوط ہیں مسلمانوں کے۔ مسواک کا کرنا یاد رہا اور خم کا ممبر بھول گئے۔ بڑے اچے اچے سران والے ذاکر پڑھ گئے تھے، بعد وچ آسن تھوڑی جی دیر وچ اندازی ذاکری بھی سن گئے۔ واقعہ ایک سخی دا پڑھدا، ولی تے ابن ولی دا پڑھدا، ایمان تازہ کرن دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھدا۔ مائک آ گیا۔ ایک نفیس جے انداز دا قصیدہ ہے، مولا سیعت دے وے جناب محمد علی گوہر صاحب چونی آلے انہاں دے کلم دا لکھو ہے شاہکار قصیدہ استاد و شورا، تے قصیدہ تیرا رجب دا ہے مشورہ۔ سیداں دا سیداں دا ذکر کرا نہیں تے پھس جائیں گا، یہ ہوں جڑا خیال آندا پے نا پھس جائیں گا۔ ایک قصیدے تے دنیا پہلے ہک یا دو بار انہیں استعمال کیتا ہے، اتھوں گسانے چ گل کھل سی وہ بندہ کون ہے جڑا پھسدا پیا ہے؟ بھائی جان کیڑی جہ تے پھسدا پے تے کیڑی وجہ نال میں راز کھولن لگا، توجہ بھائی۔ سیداں دا ذکر کرا نہیں تے پھس جائیں گا، سیداں دا ذکر کرا نہیں تے پھس جائیں گا، سیداں دا ذکر کرا نہیں تے پھس جائیں گا، سیداں دا ذکر کرا نہیں تے پھس جائیں گا۔ تیر میرا جب دیئے مرضی رب دیئے، تیر میرا جب دیئے مرضی رب دیئے، پہلی دا تجھے شان منا نہیں تے پھس جائیں گا۔ مہربانی جناب، مہربانی سائیں، دو واقعات ہیں میرے مرشد علی دی آمد نال جڑے منسوب ہیں، انہاں دوہاں واقعیاں تے میں شعر پڑھنا۔ میرے مرشد علی دی آمد، ایک بندے کو تقدیر گانا بدھا، وہاں کہا شہر دے وچ بچوں کو سرمے پواون دی ڈیوٹی میں دی، پہنچ گئے ہو میرے مرشد علی دے قریب، پیغمبر سامنے تے نبی بندے کو آکھے اللہ تے کسے تینو سبق پڑھایا ہے، کسے تینو سبق پڑھایا ہے، شیراں نو وی کدی کسے سرما پوایا ہے۔ بولے یار ہے دری مکمل کرن لگے ہیں، غلطی کسے تینو سبق پڑھایا ہے، غلطی کسے تینو سبق پڑھایا ہے، شیراں نو وی کدی کسے سرما پوایا ہے، شیراں نو وی کدی کسے شاہ جی نتیجہ پوایا ہے، ویکھ لیا تیرا فن مشورا میرا من، ویکھ لیا تیرا مشورا میرا من، چھتی نال سور مالکا نہیں تے ہس جائیں گا۔ مہمان سائیں، میرے خیال تو اگلا شعر ہی پڑھنا چاہیے، بڑا لطیف شعر ہے میرے مرشد علی پینگے دے وچ۔ مرید میں تشریح چھوڑی پہنا،
فقط بچوں سے سمجھا اس شہر کے اطراف ایک سپ رہتا ہے لوگ کو ایک معیار بنایا ہوا ہے حلالی تے حرامی واسطے جہلیت ہے بھی کیا ہے جہاں تے پھر پوندا یہ پہنچ نہیں کھا ویندا یہ تے نہیں بندہ مشکوک ہے بھائی جان اے پنگے ٹر پیا ہے میں نے مرشد علی دا جھولا تے پتن دے وچ دھاڑ دھاڑ پائے گئی بی بی سپ پیا ویندے پوتر دے جھولے تو درجات بلند ہون بابے مرید عباس لنگا دے پڑھتے ہیں جب عورت بار بار آخے نا میری سائن مسکرا کے فرمائے تقدیر گدی وی درجات بلند نے میں شیر پڑھنا نہیں تو دل والی ڈائری تے لکھ سا سب جھولے دے قریب میرے مرشد علی اکھ کھولی تے مسکرا کے فرمایا نام میرا ہے درے تے بڑا ہی دلیرا بڑا ہی دلیر ہے دے اللہ دا میں شیر تھوڑی جی رنگ دے قصیدے بھی سنو سلامت رہو بھائی مکم خاص کر جڑی مصرے دی تریجی تے چوتھی ستارے دی میں بزرگوں تو قیمت منگسا میرے بادشاہ جواب ریتا ہے نام میرا ہے بڑا ہی دلیر ہے نام میرا حیدر بڑا ہی دلیر پتر عمران دا تے اللہ دا میں شیر پتر عمران دا تے اللہ دا میں شیر پی گئے نغار سمجھے ویرہان یار سمجھے ایک شیر پہ پڑھ دے سائیں منظور دا تے بس اتے ایک یا دو بین پڑھ دے سو میرے بھائیاں دی پھوڑی وچھائی قبول ہوئے چونکہ شام دا رہے مناسب مناسب وقت ہی پڑھنا چاہی دے اصلا تو ویسے بھی تو آرے ہر ٹائم دے نوکر ہیں وہ مہمان ہیں شرافت بھائی دور دے وہ انہوں کو وقت دے ٹھیک ہے فرشتے قبر میں اس کا علاج کرتے ہیں علی کے بغض کا جس کو بخار ہوتا ہے بھائی شرافت چلو ایک ایک کتاب میں اور پڑھ دا جون ایلیا دا ایک شعر ہے وہ لکھتا ہے کہ لوگ کہتے ہیں کہ قبر میں غم آئیں گے یہ چیزاں کم پڑھیاں میں نہیں لوگ کہتے ہیں کہ قبر میں غم آئیں گے وہ لکھتا ہے غم کیسے آئیں گے جبکہ علی کہتے ہیں کہ قبر میں ہم آئیں گے ایک نعرہ سنا سکتے ہو بادشاہ دینا عرض کیتے سیدان و پیر میں آئے سدا مقدور چنگے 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 شاید میں سمجھا نہیں سکا سائیں منظور لکھے کہ اٹ تا علیحدہ رہ گئی پوزیشن اے بڑی کھڑی آئی میں جتھو وٹا چاہے اگو ایک پیر بیٹھا ہے لیکن سارے دروازے چھوڑ کے میں آ جھکا مرشد علی دے بوہے تے انہیں لکھا جانا میں گھرا تھی بانا میں اپنے آپ کو داد رہی دا تیرے مقدر چنگے ہیں جو تو علی دے بوہے تے ٹور کے آئے
میں سانی پڑھ سا انشاءاللہ لطفا سے کیا گزارش کی دیئے سیدانو پیر میں نے آئے سادا مقدور چنگے سیدانو پیر میں نے آئے سادا مقدور چنگے سیدانو پیر میں نے آئے اچھا مقدور چنگے ملنگا دے جڑا بلدہ علی تو دور رہندا اے او ساتھوں دور چنگے سلامت رہو جناب ہے دری ملنگا دے جڑا بندہ علی تو دور رہندا اے او ساتھوں دور آخری شعر پڑھنا ہے سائی منظور دا میری کوشش ہے جڑا مصر ہے یہ میں پڑھا نہیں تو دل والی ڈائری تے لکھ کے ونجا جناب نوح علیہ السلام ایک بیڑا تیار کیتا تے ہر جنس دا ایک ایک جوڑا بیڑے تے سوار ہویا اللہ دے نبی دے بیڑے سفر شروع کیتا بزرگو بیڑا سفر کر گیا نبی پیچھا دید ماری تے جنگل دے بننے تے سوراں دا ایک جوڑا بیڑے کو ویندو آیا بڑی حسرت نال پیا دے دائی اگر سمجھا ونجی نبی اپنی سواری روکی سائی منظور پڑھ دیا ہے تے چادر دا اشارہ کر کے آکھے تو سائی چڑھاؤ تو سائی چڑھاؤ ایک نقطہ پیش ہے نبی کیتا نا اشارہ سائی منظور پڑھ دیا نا بھاوے حیوان ہیں انہیں ایک لمحے دی تاخیر نہیں کی تھی بھاج پہن فائدہ انہیں ہی ہیں جو نبی کھڑا سنید ہے شیر میں پڑھنے انصاف جناب تیرا گیا ویکھ کے ہر کئی کو چڑھدا بیڑے تے آکے چڑھ گیا تے سب دے رلے تر گیا بھائی جن نتیجہ سنائے بیڑے تے آکے چڑھ گیا تے سب دے رلے تر گیا نبی جا بلایا جہڑے نہیں آئے تے کوئی آکھنا بوسی اونا تو سور چنگے بند پڑھدا ایک توک دے وچ نو قیدی سید کوئی تشریح نہیں بند اپنی تشریح خود کرے ایک توک دے وچ نو قیدی سید تے اس رنگ دی قید نبھا گئے رون والے کربل تو گل کے شام تائیں تے زنجیر سجا دو شام تائیں تے زنجیر سجا دے ایک موازنہ میں پیش کرنے لگا اللہ کرے میں منظر کشی کر گیا سلامت رہا میں باؤں فرق سجاد تے باکر دے ہو سانجھا تو کہنڈا گئے رونا لے ڈٹھیوں نے پوتر دے ساو کھیتا ہی یک دم کمار کمار جھگا صدقے صدقے چبا بسم اللہ وال بڑی نہ ڈٹھے پیوں نے پوتر دے ساو کھیتا ہی یک دم کمار Yeah.
بابا ایک لمحہ حوصلہ کر، میں اس رنگ دے ذاکر ہاں اچھا سائیں ایک تو کدے وچ ڈوکھے دی سید تے اس رنگ دی قید نبھا گئے رون والے کربل تو گل کے شام تائی زنجیر سیاد آباد مولا تارے بچے کو صحت دے وے ایک لمحہ بابا حوصلہ کرے تو کوئی اس ٹائم دا ایک ہور بن سن میں اللہ جانے شاعر کون ہے کوئی خون دے قلم نال بند لکھا گیا آپ سمجھیں وہ لکھتا ہے ایک چھوٹا قیدی بازار دے وچ آکھے پیو کو قدم ٹکائے او تو قدم چینے میرا قیدی بابا میرے تنگ تھی وینے سلامت رہ آباد رہ پوتر دا سوال ہے پیو دا جواب سن رات وج گئی پوتر دی گل سن کے وہ آنکھ باکری آپ دسائے سیدا دے جے میں رکدا بازار دے وچ تیسیا زخمی آو ایک لمحہ حوصلہ کرو ایک بند میں اور پڑھ دا ڈھیر رو بیٹھے تھوڑا جہا مزید حوصلہ کرو درجات بلند ہو میں بابے ریا حسین شام اچھالے دے تو حسین ایوین میں اپنی امامہ تے بھینی دے حصے دا پڑھ انہیں ریوین پہ آنے وہ پڑھ دے آئے ان کے سجاد دا کافلہ بابا بازار اچھ پہنچے میرے امام دے کافلے دی حالت دے کہ شام دی ایک وسدی عورت گلیے چا کھڑیے بانی مجلس یہ عورت گلیے چا آئیے بابے انہیں پڑھ دیا ان کافلہ سارا ڈٹھس مگر این عورت دی دید رہ گئی ہے جناب باقر دے چہرے تے جنہ دے میلے کپڑے میلیاں چوٹیاں تے میلے رخسار بابے انہیں پڑھ دیا ان عورت کوئی گل سنے دی رہی ہے شاید حوصلہ نس بنا وط واپس وال گئی ہے بابا دو جی تو فوال گلیے چاہیے بولی سگی وط واپس وال گئی ہے بھائی جان جنہ تری جی دفعہ عورت گلیے چاہیے تھوڑا جا ایکو کام کرائے تاکہ میرے لفظ سمجھ میں جنہ تری جی دفعہ عورت گلیے چاہیے میرے امام کڑیاں تو متھ جائے مائی کے مگ دیئے آدھی یہ کہہ دی میرے دو سوال ہیں میرا پہلا پہلا سوال میں کوئے رسا جڑا چھوٹا بچہ تیرے نال کہہ دے تیرا کیا لگ دے اگر سمجھا مجھے میرے امام روکے فرمائے نہ روا میں اللہ راسی دا پوترے صدقے صدقے میں اللہ راسی دا پوتر آدھی یہ قیدی جنہ راز نہ ہوں میں تو میرا دوجہ سوال ہے امام فرمائے دوجہ سوال کیا ہے اللہ کا نام منظر کشی کر گی نا ایمیں ہاتھ جوڑ کے آدھی یہ قیدی پوتر ہوئی جنہ او میں صدقے تھی بھوا آوکھا اٹھے میرا امام انہیں پاس دے کے فرمائنن کوئی پوتر بھی چندہ ہے دس میں کون تے میری غربت کو عزمہ نہیں او میرا چالی گھر چون یو ایک بچ گئی دا وال وال کے مول اللہ جانے تو کیا سن کے رونا ہے صدقے صدقے میرا چالی گھر چون یو ایک بچ گئی دا وال وال کے مول مول کا پرسہ قبول ہوئے بھائی جان امام ایک اور گل بھی کیتی ہے بس سنو تو میں سنی دا پہ ممبر بسم اللہ نہ اچا بولی دی امی نالے اجا سنے آئی دی مانے سیدہ دے او مرن تو پہلے ماروے سی ادھے دکھے ہوئے زخا
ستر بابے اٹھتی والے دن یہ تیاری. اچھا بسم اللہ بابا سجاد قافلے دی حالت رہ کے درجات بلانوں بابے اٹھتی والے دے اوپر دے آئے نے ہندا دی کنیز بازار چ بھج پئیے محل دے وچ پہنچیے جد سامنے کھڑیے تا کنیز بول ہی نہیں سکتی ہندا ہاتھ جوڑ کے پی پوچھ دی روندی کیوں ہے رو کے پیا دیے ایک موڑ دے وچ میں نے چند ماہ مل پر دادا ایک موڑ ماتا میں کریں دیا سن دے ویو چند ماہ مل پر دادا دے جد ظلم تھی دے پردیسیاں جد ظلم تھی دے پردیسیاں لگ نال دیوار دے میرا دل چاہتا جو تک ایک ہور بہن بھی سنواوا ہندا دی بھج پو جلدی کر او سامنے جڑی بی بی کڑیاں پا کے آئی کھڑی ہے آدھی ایتھوں چھت تو کھڑ کے میں منظر دیکھا ہے او جڑی بی بی کڑیاں پائی کھڑی ہے جائیں ٹائم دی میری بی بی تے نگاہ پئی ہے میرا ہاں لے گئی ہے آدھی جلدی کر پتہ کر کتھوں دی وس دی ہے ایندے بابے دا نا کیا ہے ایندا وطن کیڑے بابا کلید بھج پئیے میری سین دے سامنے آ کھڑی ہے بی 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 دیر دیر میں ایتھے کھڑ وی نہ سکدی میں کو میری مالکن بھیجو جے تیرے تارو پوچھاواں میری سین آ کھے جے تے کو ہندا بھیجا ہے ونج او گرا سا جڑی پیو تو با شرما دی گھن او لے ما دے با دی ہے او گھن یار بسم اللہ بسم اللہ بسم اللہ بی بی آ کے خواک جڑی پیو تو با شرما دی ہے گھن او لے ما دے با دی ہے جڑی اگر آنکھوں تو میں پورا بہن پڑھتا جی میں بی بی تعارف کرائے با دی ہے وہ بھیڑ ہے علما والے وہ بھیڑ ہے علما والے دی ودی رل دیا بیچا بالا جے کر آنکھوں تو تو کچھ جوابی بہن بھی سنوے نا بابا بھاج پئیے جنا ہندا دے سامنے آئیے تقریز بول بھی نہیں سکدی ہے آدھی یہ پوچھ جو آئیے میں کو رسا کون بی بی ہے ہاتھ جوڑ کے پئی آدھی ہے کوئی آلیا کہہ دین تھی آئیے جنا میں عباس دا چیندی ہے کوئی آلیا کہہ دین تھی پڑھا بابا کی ستر جی چیندی ہے ٹران دادی نہیں آ ودی باہے باہے سفار کرے دی ہے ٹران دادا